بندہ آیا مولا علی کو تے آ کے مولا علی نو کہنے لگا علی تو نبی دے علم دے شہر دا دروازہ ہے. فرما جی. کہنے لگا میں پھر تیرے کو 10 سوال پوچھنے لگا. علی تینوں ایک دا بھی جواب نہیں ہونا, اتنے مشکل سوال نے. مولا علی نے فرمایا بڑے مشکل سوال نے. کہنے لگا بڑے مشکل سوال نے علی تینوں جواب نہیں ہونا. امام حسن پہ کھیڑ دے سن بیڑے چ. امام حسن نو مولا علی فرما دے حسن بیٹا ذرا ادھر آؤ نا. امام حسن آ کے اپنے بابا جان دی گود وچ بیٹھ گئے تے مولا علی اس بندے نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو پوچھ لے. او بندہ کہنے لگا علی سوال بڑے مشکل نے, تینوں بھی جواب نہیں ہونا تے حسن تے بچہ ہے. فرمایا پاویں بچہ ہے پر علی دا بچہ ہے. فرمایا تو اپنے سوال میرے حسن کو پوچھ لے. انہیں امام حسن وال ویکھیا کہ یہ جو بچپن ہے یہ میرے سوالاں دے جواب کیویں دین گے, پر مولا علی نے فرمایا تو پوچھتے صحیح. امام حسن نو کہنے لگا بڑا مشکل سوال ہے. فرمایا جی پوچھو. کہنے لگا کہ اللہ نے ساری کائنات سب تو طاقتور تے سخت چیز کی بنائی ہے؟ امام حسن فرمان لگے پتھر. کہنے لگا پتھر نالو سخت کی بنایا ہے؟ فرمایا لوہا. وہ پتھر نو بھی کٹ دیندا ہے. کہنے لگا لوہے نال طاقتور تے سخت کی ہے؟ فرمایا اگ. وہ لوہے نو پگھلا دیندی ہے. کہنے لگا اگ نالو طاقتور کی ہے؟ فرمایا پانی. وہ اگ نو بجھا دیندا ہے. کہنے لگا پانی نالو طاقتور کی ہے؟ فرمایا بادل. وہ پانی نو اٹھا کے پھردے رہندے نے. کہنے لگا تے بدلہ نالو زیادہ طاقتور کی ہے؟ فرمایا ہوا. وہ بدلہ نو اڑائی پھر دیئے. کہنے لگا ہوا نال طاقتور کی ہے؟ فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دیندا تے ہوا ٹر پیندی ہے. کہنے لگا ہوا دے فرشتے نال طاقتور کی ہے؟ فرمایا موت دا فرشتہ ملک الموت تے اسرائیل جن نے انہوں بھی مار دینا ہے. کہنے لگا اسرائیل نال طاقتور کی ہے؟ فرمایا موت جن نے اسرائیل نو بھی مار دینا ہے. کہنے لگا موت نال طاقتور کی ہے؟ فرمایا میرے رب دا حکم. سبحان اللہ. او بندہ اٹھ کے ٹر پیا تے کہنے لگا انہاں دے تے بچیاں دا اے حال ہے. سبحان اللہ. انہاں دے تے بچیاں دا اے حال ہے. گرامی قدر حضرات او امام حسن او جن نے مصطفیٰ دی زبان دے چوسے لے ہون. ہائے ہائے ہائے. ایسا حلیم طبیعت امام حسن, ایسے نرم دل مروان, اتنا ظالم انسان سی. ساری زندگی امام حسن تے ظلم کرتا رہا. چین نالوں نے ایک دن بھی امام حسن نو زندگی نہیں گزارن دیتی. کئی بیلیاں دی کئی بندے دی عادت ہوندی ہے نا بلا وجہ شر پھیلان دینے. یاد رکھے بدترین انسان او ہوندا ہے کہ جدے شر تو بچن واسطے لوگوں دی عزت کرن, کہ کدھرے میرے نہ شر نہ کر دے. او بدترین انسان ہے جدے شر تو بچن واسطے لوگوں دی عزت کرن. مروان بڑا شریر انسان سی. امام حسن بہت تنگ کردا سی, پر جس دن امام حسن دا دنیا تو شہادت ہوئی نا تے آپ دا جنازہ جا رہا تے مروان آپ دے جنازے پیچھے اچھی اچھی روے تے چیخاں مارے. امام حسین دے قریب گئے تے آپ نے فرمایا ساری زندگی تو میرے ویر نو سکھ تے چین نہ زندگی گزارن نہیں دیتی, اج میرا ویر دنیا تو ٹر گیا تو رونا کیوں ہے؟ سنو, مروان بڑا بڑا دشمن سی امام حسن دا, پر تعریف ہو جڑی دشمن بھی کرے. مروان امام حسن دے جنازے نہ رو کے کہہ لگا حسین میں ظلم دی انتہا کر چھڑیے پر اس بندے صبر دی انتہا کر چھڑیے. ایسے حلیم طبیعت سن حضرت امام حسن.